میاں صاحب فرما دینے جیڑا کسے اے عاشق ہووے اتے گل اسے دی کردا او سو سو مگر بہانے کر کے اتے مرنے سو سو مگر بہانے کر کے اتے مرنے تے مرنا میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ حضور دے بارے فرما گنے میں سورج بولیاں تے جواناں دے چہریاں تے بھی چمک آ گئی تے بابیاں دے چہریاں تے بھی رونق آ گئی اسی یار دا ذکر کھل کے سننے ہیں مزے نال سننے ہیں میاں صاحب فرما گئے شدان تے زبڑاں تے زیراں اے سب شان تیری وچ آیاں قدر نہ پائی تے خاص آئی رمضان جائیاں اگر نبی دی رمض جائیے خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ تعالیٰ علیہ سیال شریف دے او اللہ دے ولی نے پائیے جو کہ خاص ہو گئے نے حضور دی رمض پائیے حضور داتا صاحب گنج بخش رحمت اللہ تعالیٰ علیہ خواجہ علی اجمیری نے پائیے آپ خاص ہو گئے نے بابے بھلنے شاہ سے بابے فرید نے سرکار دیا شانہ منیاں نے کائنات نو دسیاں نے غزالی زمان دی امام احمد رضا نے میرے آقا دیا شانہ منیاں نے پھر اج کائنات اندر جتے نبی پاک دا ذکر ہو رہے ہیں نار غلامہ دا بھی ذکر ہو